الحمدللہ رب العالمین، سب دی وسنا واسطے حق تعالی دے، او حق تعالی جو پالن والے ہیں جہان والے دے، الرحمن الرحیم، او حق تعالی جو رحمان ہیں، رحمت ندی عام ہے ویچی جہان دے واسطے مومنہ دے اچھے کافلہ دے، او حق تعالی جو رحیم ہیں، رحمت ندی خاص ہے واسطے مومنہ دے جہار آخرت دے، مالک یوم الدین، و حق تعالی جو مالک ہیں جہار جزا دے، ایاک نعبد و ایاک نستعین، اے خدا بندہ خاص تاری ہی عبادت کرنی ہے، اساں تے خاص تاری کل مدد طلب کرنی ہے، اہدنا الصراط المستقیم، راہ لو تساں ساکو راہ سدھے دے، صراط الذین انعمت علیہم، راہ انہاں لوگاں دا جو انعام فرمائے تساں تے انہاں دے، غیر المغضوب علیہم، نہ راہ انہاں لوگاں دا جو غضب کیتا گیا تے انہاں دے، ولا الضالین، تے نہ راہ گمراہ لوگاں دا